السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب اج تین پٹھاں دی ماشاءاللہ لاٹ لے آندی ہے، پیور کھٹی مکی چینی مدرسہ نسل دی ماشاءاللہ پٹھاں پیاں تے ویڈیو نال وے بھرا، ویڈیو نوں سٹیپ نہ کریا کہ انشاءاللہ تانوں اچھی طرح انفارمیشن دس ہے۔ تے ایک میری چھوٹی جی گزارش ہے کہ جڑے میرے دوست اس چینل تے نوے نے، میرے چینل فوجی گوڈ فارم نوں سبسکرائب کر لو اور نال ہی بیل آئیکن دبا دیو کہ اس طرح دی پیاری تو پیاری ویڈیو بآسانی بھرا تک پہنچ سکے۔ تے جناب تین پٹھاں دی ماشاءاللہ لاٹ لے آندی، خوبصورت اور نیاب تحفے نے، لکھ روپے والی بکریاں دی ماشاءاللہ پٹھاں پیاں۔ اور جناب جڑے برادر بھی فوجی بھائی شوق رکھنا تے شوق پورا نہیں ہوندا برا، اس تو بعد شوق اور کوالٹی اور نسل نہیں ہوندی ماشاءاللہ۔ کناں دے لاپر بھی برا چیک کر لو، چنگے لمبے کان ویل ہی ویکھدے پے نے برا، چنگی لمبی ویل اچ اور دوم بھی ویکھو بالکل تیر والی کر سیدھی، ہر پوائنٹ الوے پلس ہے برا، لکھ روپے والی بکری بن سی۔ لو جناب بعد متھے دے وچ نے خوبصورت ماشاءاللہ نکوڑے چل رہے چے تے ریٹ بھی انشاءاللہ بالکل مقبول ہو سی۔ لو برا حسن اور خوبصورتی دی ماشاءاللہ انتہا ہو گئے نے، عمر 5 تو 6 مہینے لیکن لگ دیا اس طرح جیون 8 تو 9 مہینہ دیا ماشاءاللہ پٹن، لیکن خوبصورت ماشاءاللہ چیزیں نے بالکل باریک پشم دے وچ، اور ماشاءاللہ کلر اور خوبصورتی اور چترکاری ماشاءاللہ چیک کرو کتنی ماشاءاللہ خوبصورت ماشاءاللہ پٹن پیاں۔ تے لکھ روپیے والی بریڈ نے انشاءاللہ تو ہزار روپیہ مل سی، اگر یہ نال دی برا تسی منڈی چلے جاؤ کم از کم تو جوڑا 50-55 ہزار روپے تو گھٹ کوئی نہیں ملنا، لیکن اپنا کی ریٹ ہے جناب، صرف 17-17 ہزار روپیہ ریٹ کردے پے، تے 17 ہزار ہی کوئی فکس نہیں نے، باٹا ریٹ نہیں ہے، پھر بھی پیار محبت کر لیسے۔ تے ماشاءاللہ پٹھاں دے لاپر بھی کناں دے چیک کر سکدے نے، چنگے لمبے کان وائٹ ٹک دے وچ نے، اور ویلاں چیک کرو ماشاءاللہ چنگیاں لمبیاں ویلاں دے وچ ہیں۔ تے لو بھرا ٹور پھیر کے بھی کھا رہے ہیں کہ ماشاءاللہ صحت مند اور ماشاءاللہ ایکٹیو ہیں، کوئی لنگڑی لولی نہیں۔ تے جس بھرا نوں چاہیے جناب فائدے دا سودا نے، سکرین تے نمبر چلدا پیا، اس تے رابطہ کریا، انشاءاللہ پیار محبت والا رہن لگ جاسی۔